السلام علیکم، میں عاطف آہیر تے تس دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل عاطف آہیر ولاگز۔ الحمدللہ میں خیر خیریت نال ہاں، امید کرنا کہ سارے دوست وی خیر خیریت نال ہون گے۔ اج میں چلیا واں ڈیرے تے، اتھے اپنا ٹریکٹر چلیا ہویا۔ ٹریکٹر نوں جا کے ویکھنے واں کہ ڈسکاں وغیرہ مارنیاں ہن تے جا کے اج the routine تہانوں شیئر کرنا۔ ڈسکاں وکھانا کہ کس طرح وگدیاں پئیاں۔ اتھے اج کماند لانا، اس واسطے ڈسکاں مروا رہے ہاں۔ تے let's go, اتے اج the routine تہانوں شیئر کرنے ہاں۔ تے چینل نوں جنہاں سبسکرائب کیتا، سبسکرائب کریں، شیئر کریں۔ تے اسی نا اتھے ڈسکاں وہندے ودے سے تے ساڈا ٹریکٹر دے تھوڑی ہچ ٹٹ گئی ہے، ایہہ لنک ٹٹ گئی ہے۔ ہن اسی چلے آں ٹھیک کراون۔ تے او اسی آ ڈسکاں ماری کھلوتے آں، اتھے کھلو رہیاں ڈسکاں۔ تے لے کے وینا آ، بھائی سلیم میرے نال ہے۔ تے چلیے سلیم بھائی۔ جی، چلو بھائی۔ چلو۔ تے اتھے جا کے اوہنوں ٹھیک کروا لینا۔ اسی جی ہن پہنچ آئے آں بگے والے اڈے تے۔ بگیاں والا اڈا زرعی مشین دے حساب نال اک نمبر 1 جا رہیا۔ آ صفدر انجینئرنگ تے پڑھا۔ اتھوں اسی اپنا تھوڑا کم کرواونا۔ تے ملک سلیم صاحب کھلوتے نیں، کم کروا رہے نیں۔ تے میرے نال اے عبداللہ ہے۔ اے تھوڑا کٹر مشین چلے تے تھوڑا ڈردا، میں تے باہر آ کے۔ اسی کم کروانا، سارا سسٹم ہے انہاں دا اتھے۔ تے کم کروانا تے انشاءاللہ اس توں بعد چلنے آں۔ اچھا، اسی ساڈی لنک خراب ہو گئی، او ٹھیک کروا کے لے آیا۔ آ ساڈا ٹریکٹر کھلوتا تے ساڈا آ ڈرائیور کھلوتا۔ ڈرائیور صاحب ہن جا رہے ہن سرگودھا تے اک ہور ڈرائیور دے ذمے لا کے گئے۔ تے اے نال انہاں اے وی آکھیا کہ تسی مینوں جناب اورا چھوڑو ساہیوال۔ ہن اسی نہ تے نوکری دا کوئی جوڑ نہیں، اسی چلنے آں۔ تے شیری بھائی سانوں چاہ پیوائی ہے۔ شیری بھائی، بہت شکریہ۔ مہربانی۔ تے اللہ پاک تہانوں صحت دیوے۔ تے اسی انہاں نوں چھوڑنے آں۔ چھوڑا وی۔ جی، چلو۔ چلو۔ تے انہاں دا بڑا ضروری کم ہے۔ تے چلو، وت آ کے اسی ویہدے آں ٹریکٹر شیکٹر نوں۔ تے تہانوں دسنا وی کی خراب آ تے باقی۔ جی دوستو، اسی آ گئے آں واپس، سلیم نوں ساہیوال چھوڑیا، اپنا ڈرائیور آ۔ بگے اڈے تے گیا تے اس توں بعد ہن واپس ساہیوال گئے، اتھے ساہیوال سرگودھا کم اودے چلا گیا۔ اس توں بعد اوہنے فون کیتا اپنے کزن نوں، اے بھائی علی، علی بھائی آئے ہن، اے اتھے زمین ڈسکاں مریسن۔ تے ساڈا جیہڑا ٹریکٹر خراب ہویا، جیہڑا ٹریکٹر دی لنک خراب ہو گئی، آ والی او، آ دیکھ سکدے ہو، آ ویلڈنگ ہوئی کھلوتی، اے ٹھیک کروا کے لے آیا۔ تے بگے والے اڈے توں ٹھیک کروائی، اتھے میوزک بڑا شدید چلدا پیا، جس واسطے ویڈیو نہیں بنائی۔ تے صفدر انجینئرنگ والے کولوں۔ علی بھائی، ہن ٹھیک ہے؟ جی ہاں، ٹھیک ہے، بالکل۔ زبردست ہو گئی؟ زبردست ہے۔ چلو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے ہن علی بھائی سیٹنگ کر دتی، اسی تھانی کھلار گیا سی تے میں سلیم نوں چھوڑن لگ گیا ہوں، تے انہاں پچھوں آ کے سیٹنگ کیتی ہے۔ تے اے ہن چلاسن۔ علی بھائی، ریڈی ہو؟ جی۔ چلو ماشاءاللہ، بسم اللہ پڑھ کے نا۔ تے آ ہن 3 کلے ڈسکاں دورنے ہن۔ سیاں تاں لگی پئی آ، بس اک کنال اک رہ گئی، باقی علی بھائی دوریسن۔ تے ٹھیک ہے علی بھائی، میں بچے نوں چھوڑ آواں۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے، مہربانی۔ تے کوئی شے کھان پین دی؟ نہ، مہربانی۔ اے کتنی کو دیر لیسو؟ اے تاں دیر نہیں لگنی، باقی بس دوہر تے بعد چلیو سے تے بس۔ ہاں، دوہر تے جیہڑی۔ چلو۔ تے ٹھیک ہے، مہربانی، مہربانی۔ تے میں ہن چلنا، عبداللہ میرے نال ہے، اے ہن رولے پائی بیٹھا۔ تے چلنا، let's go. تے اسی تہانوں اج دی جیہڑی باقی روٹین شیئر کرنا۔ میں ہن آ گیا اپنے گھر واپس۔ تے جیسے کہ تہانوں دسیا وی سانوں چھوڑنا پے گیا سلیم نوں ساہیوال۔ تے میرے نال بچہ نال ہے میرا بیٹا، او فیر رستے تے سو جاندا ہا، فیر ولاگ تھوڑا اس توں نہیں کیپچر کر سکے۔ سو ایاں جاندا وی موٹر سائیکل تے بچہ ہے نا، تے او چلائی تے تھوڑا اس نوں نیندر آ ویندی ہے۔ تے اسی ہن آ چکے ہاں اتھے اپنے گھر، اپنے میں آنا کماند دے وچ، آ ساڈا کماند لگا پیا، نالے دے وچ پٹھے شٹھے ہن، آ دے پٹھے شٹھے ہن، الحمدللہ۔ کماند دی پھوٹ بڑی زبردست سی، اللہ پاک دے فضل و کرم دے نال۔ بھائی چکر مارن آیا میں اس سائیڈ تے، او تے ڈسکاں تے وگ گئیاں۔ آ پٹھے ہن، ساگ وی اپڑیا کھلوتا، آ دیکھ سکدے۔ خوبصورت مناظر نیں، خوبصورت۔ او شاہ رخ خان دی فلم والا، تجھے دیکھا تو یہ جانا صنم۔ آ او پیلے پھل نیں جی۔ ساڈا اے رہنا سہنا، ایہو ساڈا وسیب اے، اے ساڈا جینا مرنا جی۔ تے خوبصورت کہانیاں نیں، قصے نیں۔ باقی تہانوں ہک ہور گل شیئر کرنی اے کہ ننکانہ صاحب، گرو نانک دی دھرتی، بابا گرو نانک دی دھرتی، اتھے میلہ شروع اے، میرے خیال اج اس the last day اے۔ تے بہت سارے سکھ یاتری آل اوور the world Pakistan پہنچے نیں اور انہاں نوں فل پروٹوکول دتا گیا۔ پاکستان حکومت دی طرفوں، پنجاب حکومت دی طرفوں فل پروٹوکول دتا گیا، الحمدللہ۔ اتھے نا ہک سوال پیدا اے ہوندا کہ یار، اسی پنجابی ہاں، پنجاب دے جائے ہاں، پنجابی ساڈی بولی اے، پنجابی زبان اے، پنجابی کلچر اسی پروموٹ کرنے آں۔ اے میں کوئی کنٹروورشل گل نہیں کردا پیا، میری گل تسی ذہن وچ رکھنا۔ گل انج ہے کہ بہت سارے، پچھلی دفعہ مسئلہ بنیا ساڈے نال، ساڈا پاکستان انڈیا دا ہک تنازعہ چلیا، ہک وار ہویا۔ اس توں بعد کچھ لوگ جیہڑے اتھے آ کے بڑے اتھرو بہاندے ہن، اتھے جا کے انہاں پاکستان دے اگینسٹ وی گل کیتی اے، مطلب کہ تھوڑا دوغلا پن کیتا گیا وے۔ ہن جتنے وی انٹرویوز ہو رہے نیں، اس دے مطابق کہ پاکستان دی دھرتی کوئی نہیں، کوئی کہندا اسی اپنا پاسپورٹ پھاڑ دئیے تے اسی اتھے رہ جائیے۔ تے لیکن جدوں اتھے تسی، ہک ریکویسٹ ہے تہاڈے اگے، لیکن جدوں اتھے تسی جاؤ نا، ایہہ الفاظ اتھے وی استعمال کیتے کہ نہ کہ تسی اپنے ورڈز چینج کر لیا کرو، اپنی بولی چینج کر لیا کرو۔ ایہہ تسی بالکل سیم الفاظ استعمال کیتے کوئی، برائے مہربانی۔ اے دوستو، میں اب باہر آیا، اس توں بعد آ کے مامے ہوراں بیٹھے نیں، انہاں نال گپ شپ ماری اے تے ہن واپس چلنے واں۔ تے اسی گل کر رہے ہاسے کہ الحمدللہ جیہڑا ساڈا دیش اے، ساڈا جیہڑا ملک اے، ایہہ بڑا بہت ہی پازیٹو اور پازیٹو تھنکنگ دے مالک لوگ نیں۔ تے ایہہ الحمدللہ، الحمدللہ ایہہ بڑا، مطلب کہ جنوں کہندے مہمان نوں ہک جس طرح عزت دتی جاندی۔ ہن جس طرح ساڈے بڑے ہیروز نیں، ناصر ڈھلوں صاحب، انجم گل صاحب، احمد رضا پنجابی صاحب، مطلب کہ انہاں دی ٹیم مکمل انہاں دی سیوا کردی پئی اے۔ تے ہک انہاں لوگاں تے گزارش ایہہ ہے کہ جیہڑے آ کے تھوڑا استعمال ورڈنگ کریندے نیں، تھوڑا جیہا اتھے چینج ہو جاندے نیں، انہاں نوں وی، انہاں دے واسطے گزارش ہے، انہاں دے نال گزارش ہے کہ تھوڑا بی پازیٹو رہیا کرو۔ تے اس توں بعد ایہو چیزاں ہوندیاں نیں، اس توں بعد فیر کھچ تان آندا وا تے تھوڑا کھچاؤ پیدا ہو جاندا۔ تے ساڈا سانجھا پنجاب ہے تے سانجھی گل کرو تے آپس وچ محبتاں ونڈو۔ تے آ ہن شام دا منظر ہے ساڈے کول، دیکھ سکدے ہو۔ ہک خوبصورت منظر ہے، اعلیٰ منظر ہے۔ تے کھیتاں دی شام دیکھ سکدے ہو، خوبصورت شام ہے، الحمدللہ۔ جی دوستو، اس وقت اسی آ گئے ہاں واپس اپنے گھر۔ شام the time ہو چکیا وے۔ تے اج سارا دن اسی گھم گھماندے رہے ہاں، کدی ادھر تے کدی ادھر۔ ٹریکٹر خراب ہویا تے اتھے گیا تاں بڑا شور آ، ویڈیو ولاگ نہیں بنا سکے، فل میوزک چلدا پیا۔ تے چلو کوئی گل نہیں، فیر ڈرائیور نوں ساہیوال چھوڑنا پے گیا، کوئی بات نہیں۔ تے فیر آ کے چھوٹے علی اس ٹسکاں شسکاں ہوئیاں، اسی واپس آ گئے۔ تے ایہی ساڈی اج سارے دن جرنی رہی۔ اس توں بعد فیر اسی کچھ ننکانہ صاحب دے بارے دسیا۔ تے اسی ہن چاہنے آں تہاڈے توں اجازت تے ملنے اگلے ولاگ وچ۔ اس وقت تک اللہ حافظ، پاکستان زندہ باد، پنجاب زندہ باد۔